جی میں سجدی سویر حق کے علی حقیقت تو ڈھیر حق کے حسین تو ود حسین علی یقین علی امن علی امی علی اما علی اسا فقیریں دی چھاں علی علی دی توصیف کیوں نہ لکھاں جو میرے لفظیں دی لج علی تے میرے اکھیں دا حج علی علی دے خطبے تو حرف بن دین علی دے رتبے تو شرف بن دین سونے محمد دی سونی مندری دا نگ علی اساڈے سریں دی پگ علی علی عقیدہ علی عقیدت علی تصوف علی طریقت علی ولایت علی خلافت نبی دی جند جان ویر علی طہارتیں دا سفیر علی امیر علی امیر لوگیں دا پیر علی تے پہلے خلیفہ سیدہ وزیر علی عمر تے عثمان با حیادہ مشیر علی نبی دے بستر دا چین علی حسن علی حسین علی حسین دا پتر زین علی دعا علی دوا علی شفا علی وفا علی حیا علی صبا علی قبا علی نمازی مسجد دا غازی جنگیں دا ہیرو خیبر دا مولا سننے دا گال مقدی مقابن نادر ملائی تے مکھن تے کھیو علی نبی دی نسلیں دا پیو علی اللہ آپ کو سلامت رکھے بغداد ساؤنڈ والے پہلے میں ڈر گیا میں کیا بھئی امجد بھائی نظر نہیں آ رہا پتہ نہیں اوہ میں چلے گا کہ نہیں ماشاءاللہ اوہ میں چل رہا ہے کہو سبحان اللہ